لو جی ناظرین، السلام علیکم۔ اج دا مرکزی کردار اے کہ دو چیلیاں دی گل، جیہدے وچ اے کہ ڈر تھلے سٹ دے۔ گھنے جنگل چوں کوئی اللہ والا اپنے دو چیلیاں دے نال لنگھ رہیا سی۔ اگے اگے اللہ والا بندہ ٹری جا رہیا سی تے کہ اوہدے پچھے اک چیلا تے اوس چیلے دے پچھے دوسرا چیلا۔ ٹردیاں ٹردیاں پچھلے چیلے نوں راہ چوں اک سونے دی ڈلی لبھی تے گرو دے دسے راہ نوں چھڈ کے اوہ چیلے نے لالچ وچ آ کے اوہ ڈلی چک لئی۔ سونے دی ڈلی نوں اوہنے اپنی مٹھی دے وچ دبا لیا تے جس ویلے سونے دی ڈلی چکی تاں اوسے وقت اوہنوں سنبھالن دا خیال وی دل وچ آیا۔ فیر اوہنوں ڈر وی لگن لگ پیا کہ اوہ ایدھر اودھر ویکھن لگ پیا کہ ہورے کوئی اوہدے توں اوہ سونے دی ڈلی کھوہ ہی نہ لوے۔ اوس سونے دی ڈلی مال دولت نال اوہدا رشتہ قائم ہو گیا، جس باروں اوس ڈلی نے اوہنوں اپنے شکنجے وچ کس لیا۔ ڈر لگن نال اوہ اپنا سدھا صاف پینڈا جو اپنے مرشد دے پچھے لگ کے بڑے مزے تے بے فکری دے نال طے کر رہیا سی۔ اوہدا مرشد تے ساتھی اوہدے توں کافی اگانہہ نوں ٹر گئے۔ اللہ والے نے اوہنوں اچی جیہی آواز ماری کہ آکھیا، ذرا ترکھے پیریں ٹر وئی، بہت پچھے رہ گیا واں۔ اگوں جواب وچ چیلا آکھن لگا کہ حضور، ڈر لگدا اے۔ اللہ والے نے اوہنوں آکھیا، ڈر تھلے سٹ دے۔ اوہنے اپنے مرشد دی گل منی تے اپنی مٹھی کھولی تے اوہ سونے دی ڈلی زمین تے سٹ دتی تے ترکھے پیریں ٹردا ٹردا اوہ اوہناں دے نال رل گیا۔ سچ اے کہ دولت دنیا دے نال ڈر تے خوف بندے نوں آ چمٹدا اے۔ ایہدی مثال انج اے کہ جیویں دریا وچ رڑھدے جاون والے کمبل دی لالچ وچ بندہ رچھ نوں جپھا مار لیندا اے کہ اوس وقت بندہ کہندا اے کہ مینوں چھڈ دے، پر کمبل رچھ اوہنوں نہیں چھڈدا۔ انج ہی باندر وی تنگ منہ والی گڑوی وچ گڑ دی کھٹی نوں اپنی مٹھی وچ پھڑی رکھدا اے تے اخیر لالچ پاروں مداری دے ڈھائے چڑھ جاندا اے۔ باندراں دا تماشا دکھاون والے ظالم مداری جنگل چوں باندراں نوں پھڑن لئی ایہو جیہے حربے ورتدے نیں۔ دنیاوی دولت نال بندے دا تعلق واجبی جیہا ہونا چاہیدا اے۔ دنیا دی دولت نال حرص پال کے بندہ اصلی راہ نوں بھٹک جاندا اے تے جس پاروں اوہدی رب دی راہ والے پاسے دی سپیڈ وچ فرق آ جاندا اے تے بہت سارے تاں دولت نوں جپھا مار کے رب ول جاندے راہ نوں چھڈ کے اوتھے اوسے راہ وچ وی بیٹھ جاندے نیں۔ دنیا دا بھاری بھاری بھار اوہناں نوں اگے ول ٹرن نہیں دیندا۔ دنیاوی کشش دی اوہناں نوں صراط مستقیم ول جاون توں روک لیندی اے۔ ایسے طرح میاں محمد بخش صاحب فرماؤندے نیں کہ دانشمنداں دا کم نہیں دنیا تے دل لانا، اس ووہٹی لکھ خاوند کیتے، جو کیتا سوئیو کھانا۔ جس چھڈی اے بچے کھانی، سوئیو سگڑ سیانا۔ ایسی ڈین دے نال محمد کاہنوں اکت بنانا۔ نت نویں بن بن بہندی، بڈھی مول نہ دسدی۔ ہر اک سنگ کریندی، گوشے نہیں اک پہر وچھدی۔ عقد نبھاونا توں مراد اے کہ عقد بنانا، دنیا دے نال جوڑا نہیں بنھنا، دنیا نوں اپنے اتے سوار نہیں کرنا۔ ایہہ کسے دی سکی نہیں ہوندی، ایہہ کسے دی سکی نہیں ہوندی۔